جناب فرمائشی دوڑا اکرم تھائیم فرام دجال ضلع خوشاب کے پریاں دے دیس دا مہاراجا کوئی عرش دا خاص مکیہا با مثل غذا ان دی اختبا مہتاب دی مثل جبیا تے دل اکھے مثل دا قیدی بن کے ساری عمر پوجندا رہیا مینو اکمل حشر دا ڈر نہ ہوندا اس بشر نو رب سد لئیا.